یا مولا، اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سورہ بقرہ دا 8واں رکوع۔ ان الذین آمنوا، بے شک اوہ لوگ جیہڑے ایمان لے کے آئے، والذین، اور اوہ جیہڑے، ہادوا، یہودی ہوئے، والنصاریٰ، اور عیسائی، نصاریٰ، نصاریٰ عیسائی ہوندے، والصابئین، اور صابی، من، جو، آمن، ایمان لائے، باللہ، اللہ تعالیٰ تے، والیوم الآخر، اور یوم آخرت، وعمل صالحا، اور نیک عمل کرے، فلہم، اوہدے واسطے، اجرہم، اوہدا اجر ہے، عند ربہم، اوہدے رب دے کول، ولا خوف علیہم ولا ہم یحزنون، انہاں تے نہ کوئی خوف ہووے گا اور نہ ہی اوہ غمگین ہون گے۔ یعنی جیہڑا وی انسان پہلے جتنے وی اوہنے گناہ کیتے نیں، جو مرضی ہے کیتے، جس وی دین دا، جس وقت سچے دل نال اللہ تے ایمان لے آوندا ہے اور آخرت تے ایمان لے کے تے نیک عمل کردا ہے تے اللہ تعالیٰ دی ذات اوہنوں اوہدا اجر دین گے اور قیامت والے دن اوہدے تے کسے قسم دا کوئی خوف نہیں ہون لگا۔ پھر بنی اسرائیل دا تذکرہ کردے نیں کہ جس ویلے بنی اسرائیل کولوں اللہ تعالیٰ نے وعدہ لیا، اللہ فرماندے نیں، وَإِذْ، اور جس وقت، اَخَذْنَا، اسیں لیا، مِیثَاقَکُم، تہاڈے کولوں اقرار، وعدہ، وَرَفَعْنَا، اور اسیں اٹھایا، فَوْقَکُم، تہاڈے اوپر، الطُّور، کوہ طور نوں انہاں دے سراں تے اٹھایا۔ جس ویلے حضرت موسیٰ علیہ السلام نوں کتاب دتی گئی تے انہاں نے لینے توں انکار کر دتا۔ پھر اللہ تعالیٰ نے معجزتاً یا ویسے ڈرانے واسطے انہاں دے سراں تے نا کوہ طور نوں کھڑا کر دتا۔ پھر انہاں نے جیہڑا وعدہ کیتا سی بھئی اسیں کتاب لینے دا، اوہ پھر پورا کیتا۔ خذوا، پھر اللہ نے حکم دتا، خذوا، پکڑو، یعنی لے لو، ما، جو، آتیناکم، تہانوں اسیں دتا ہے، بقوۃ، مضبوطی نال۔ یعنی ایہدا مطلب ہے کہ ایہدے وچ جتنے احکام ہن نا، انہاں نوں پکڑ لو، یعنی انہاں تے عمل شروع کر دیو۔ واذکروا، اور یاد رکھو، ما، جو، فیہ، اس وچ ہے، لعلکم، تاکہ تسی، تتقون، پرہیزگار بن جاؤ۔ یعنی جیہڑیاں نصیحتاں نیں ایہدے وچ، جیہڑے واقعات، جیہڑے احکام ہن، انہاں نوں تسی پکڑ لو، مضبوطی نال انہاں تے عمل شروع کر دیو۔ پھر اللہ فرماندے، ثم، پھر، تولیتم، تسی پھر گئے، یعنی تروڑ دتا وعدہ، من بعد ذلک، اس توں بعد، فلولا، پس اگر نہ ہوندا، فضل اللہ، اللہ دا فضل، علیکم، تہاڈے تے، ورحمتہ، اور اس دی رحمت، لکنتم، تے تسی تے ہو گئے سے، من الخاسرین، نقصان اٹھانے والیاں وچوں۔ یعنی اگر اللہ دا فضل اور رحمت نہ ہوندی تے پھر تسی تے نقصان اٹھانے والیاں وچوں ہو گئے۔ پھر اللہ فرماندے، ولقد، البتہ، علمتم الذین، تسی جان لیا انہاں نوں، کنہاں نوں، اعتدوا، جنہاں نے زیادتی کیتی، منکم، تہاڈے وچوں، فی السبت، ہفتے دے دن، فقلنا، تے پھر اسیں تہانوں آکھیا، لہم، انہاں نوں، یعنی جنہاں جنہاں زیادتی کیتی، کونوا، ہو جاؤ، قردۃ، بندر، خاسئین، ذلیل۔ یعنی انہاں وچ ایہہ ہے کہ ہفتے دے دن دا جیہڑا ہفتے دا دن ہے، اوہ عبادت واسطے مقرر سی۔ تے اللہ تعالیٰ نے انہاں نوں منع کیتا تے اس دن کوئی تسی جیہڑا نا دنیا دا کم نہیں کرنا، یعنی دنیاوی نہیں کرنا، بلکہ عبادت واسطے مخصوص سی۔ شکار وغیرہ، بالخصوص شکار توں انہاں نوں منع کیتا گیا سی۔ تے ایہہ کی کردے سی کہ جمعے والے دن حوض بنا لیندے، ہفتے والے دن اوہ آندیاں ہی نا مچھلیاں حوض وچ، تے اوہ اوتھے جمع کر لیندے تے اتوار والے دن پھر جیہڑا نا انہاں نوں پکڑ لیندے۔ تے انہاں نوں منع کیتا گیا کہ ایہہ جس ویلے حضرت داؤد علیہ السلام دا زمانہ آیا تے انہاں نوں منع کیتا گیا کہ تسی انج نہ کرو، تے لیکن ایہہ باز نہ آئے۔ تے ایہدی تفصیل اگے وی آوے گی تے انشاءاللہ اوہدے چ پھر تفصیل نال پڑھاں گے۔ پھر جس ویلے باز نہ آئے تے پھر اللہ تعالیٰ نے انہاں نوں بندر بنا دتا۔ تے پھر اوہ چند دن زندہ رہے تے پھر اس توں بعد اوہ مر گئے۔ وجعلناہا، پھر اسیں بنا دتا، نکالاً، عبرت، لما بین یدیہا، انہاں واسطے جیہڑے اس وقت سامنے موجود، وما، اور جیہڑے، خلفہا، بعد وچ آونے والے، موعظۃ، نصیحت، للمتقین، اور پرہیزگاراں واسطے، موعظۃ للمتقین، اور پرہیزگاراں واسطے نصیحت۔ یعنی اللہ تعالیٰ نے جیہڑے مجرمانہ ذہنیت رکھدے نیں، انہاں واسطے عبرت بنایا بھئی ڈر کے باز آ جان، تے جیہڑے نیک لوگ ہے، پرہیزگار ہے، انہاں واسطے نصیحت بنا دتا اس چیز نوں کہ اوہ آئندہ وی بچے رہن۔ پھر اللہ فرماندے نیں، وَإِذْ قَالَ مُوسَىٰ، جس ویلے موسیٰ نے آکھیا، لِقَوْمِهِ، اپنی قوم نوں، یعنی حضرت موسیٰ نے فرمایا اپنی قوم نوں، إِنَّ اللَّهَ، بے شک اللہ تعالیٰ، يَأْمُرُكُمْ، تہانوں حکم دیندا ہے، أَن تَذْبَحُوا، تسی ذبح کرو، بَقَرَةً، اک گائے نوں۔ قَالُوا، تے اوہ آکھن لگے، أَتَتَّخِذُنَا هُزُوًا، بھئی تسی ساڈے نال مذاق کردے ہو؟ یعنی گائے دا تے کیہڑا تعلق ہے اس چیز نال؟ أَعُوذُ بِاللَّهِ، فرماندے نیں حضرت موسیٰ علیہ السلام، قَالَ أَعُوذُ بِاللَّهِ، میں پناہ چاہنا ہاں اللہ دی، أَنْ أَكُونَ، کہ میں ہو جاواں، مِنَ الْجَاهِلِينَ، جاہلاں وچوں۔ یعنی مینوں مذاق کرنے دی کیہڑی ضرورت ہے؟ میں اس گل توں پناہ چاہنا کہ میں اس طرح دا کوئی کم جاہلاں والا کراں۔ ایہدے وچ اک واقعہ ہے کہ اک بندہ آیا امیر، اوہنوں اپنے رشتے دار نے قتل کر کے تے دوسرے محلے وچ اوہدا سٹ آئے لاش، تے پھر انہاں اور آ کے خود مطالبہ کر دتا وراثت، مقتول دا میں وارث ہاں تے مینوں ہن پہا چاہیدا۔ تے بندیاں نوں پتہ نہیں لگدا پیا بھئی قاتل کون ہے۔ تے ساریاں نے فیر حضرت موسیٰ علیہ السلام اگے عرض کیتی تے حضرت موسیٰ نے اپنے رب اگے دعا کیتی تے فیر اللہ تعالیٰ دا حکم ہویا کہ تسی اک گائے خریدو اور اوہنوں ذبح کر کے اوہدی گوشت دا ٹکڑا جیہڑا نا اوہ مردے تے لاؤ تے اوہ خود فیر تہانوں دسے گا کون اوہدا قاتل۔ جس وقت حضرت موسیٰ علیہ السلام نے انہاں نوں دسیا تے انہاں کہیا، تسی مذاق کردے ہو۔ فیر انہاں فرمایا کہ میں مذاق نہیں کردا پیا، بلکہ ایہہ اللہ دا حکم ہے۔ قالوا ادع لنا، انہاں آکھیا، دعا کرو ساڈے واسطے، ربک، اپنے رب کولوں، یبین لنا، اللہ تعالیٰ سانوں بیان کرے صاف واضح طور تے، ما ہی، اوہ کس طرح دی ہووے گائے۔ یعنی فیر جس ویلے مان گئے تے فیر آہدے نیں گائے دے بارے دسو اوہ کس طرح دی ہونی چاہیدی۔ قال انہ یقول انہا بقرۃ لا فارض ولا بکر۔ یعنی فیر حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا کہ اللہ تعالیٰ دی ذات فرماندی ہے پئی کہ اوہ گائے اس طرح دی ہووے کہ نہ بڈھی ہووے تے نہ چھوٹی عمر، یعنی درمیانی عمر دی ہووے۔ عوان، جوان، بین ذلک، درمیان اس دے، یعنی نہ بڈھی تے نہ چھوٹی، بلکہ اس دے درمیان درمیان جوان ہووے۔ فافعلوا، پس کرو، ما تؤمرون، جو تہانوں حکم دتا، یعنی انہاں نوں حکم ہویا کہ جیہڑا تہانوں حکم دتا گیا ذبح کرو تے اوہ کم تسی کرو۔ قالوا ادع لنا، فیر آکھدے نیں کہ دعا کرو ساڈے واسطے، ربک، اپنے رب دے حضور، کہ یبین لنا، کہ سانوں بیان کرن، ما لونہا، اوہدا رنگ کس طرح دا ہونا چاہیدا۔ یعنی پٹھے سوال جواب کرنے شروع کر دتے۔ تے فیر اللہ فرماندے نیں، حضرت موسیٰ نے آکھیا، قال انہ، بے شک اوہ یعنی رب، یقول، فرماندا ہے، انہا، بے شک اوہ یعنی گائے، بقرۃ، گائے اک ہووے اس طرح دی، صفراء، یعنی اوہدا زرد رنگ ہووے، فاقع لونہا، اور گہرا رنگ اس دا، تسر الناظرین، اوہ دیکھنے والیاں نوں مسرور کردی ہووے، دیکھنے والیاں نوں اچھی سرور محسوس۔ قالوا ادع لنا، فیر آکھدے نیں کہ تسی دعا کرو ساڈے واسطے، ربک، اپنے رب نال، یبین لنا ما ہی، بھئی اوہ بیان کرے کہ اوہ کیسی ہووے۔ ان البقر، بے شک گائے، تشابہ علینا، اشتبہ ہو گئی، مشتبہ ہو گئی، یعنی سانوں سمجھ نہیں پئی آندی، اسی شک وچ پے گئے کس طرح دی ہونی چاہیدی۔ و انا ان شاء اللہ، آہدے نیں بے شک اسی اگر اللہ نے چاہیا، لمہتدون، تے ضرور ہدایت پا لاں گے، یعنی سانوں سمجھ آ جائے گی کہ کس طرح دی گائے ہونی چاہیدی۔ قال، تے انہاں نے، حضرت موسیٰ نے فرمایا، انہ، بے شک اوہ، یقول، فرماندا ہے، انہا، بے شک اوہ گائے، بقرۃ، گائے، لا ذلول، سدھی ہووے، تثیر الارض، نہ جوتدی ہووے زمین نوں، یعنی نہ تے اس گائے نوں جیہڑا کسے نے جیہڑا اوہ ہل جوتنے واسطے استعمال کیتا ہووے، ولا تسقی الحرث، اور نہ ہی اوہ پانی پلاندی ہووے، یعنی جس طرح کھوہاں وچ اوہ جیہڑا کھوہ چلائے جاندے پہلیاں زمانیاں وچ کنویں، تے نہ اس طرح کسے نوں پانی پلاندی ہووے، کھیتی باڑی سیراب کرنے واسطے استعمال کیتی جاندی۔ مسلمۃ لا شیۃ فیہا، آہدے نیں بے عیب ہووے، کوئی اوہدے تے کسے قسم دا داغ نہ ہووے۔ فیر آہدے نیں، قالوا الآن، ہن تسی صحیح گل سانوں دسی ہے، جئت، تسی لائے ہو، بالحق، ٹھیک گل۔ فذبحوہا، فیر انہاں نے جیہڑا گاں نوں ذبح کیتا، وما کادوا یفعلون، حالانکہ اوہ لگدے نہیں ہے کہ ایہہ کم کرنے والے، جس طرح سوال جواب، یعنی دل انہاں دا کوئی نہیں سی، نیت نہیں ہے، لیکن فیر انہاں نوں ایہہ کرنا پیا۔ فیر انہاں نوں اوہ والی گائے ملی جیہڑی اک گائے اک نیک بندے دی ہی، جیہدا اک بچہ آیا، اوہ بچے، اکو ہی گائے تے انہاں نے اوہ جنگل وچ چھوڑ دتی، اللہ تعالیٰ دے سپرد کر دتی۔ نیک بندہ جیہڑا فوت ہو گیا تے اللہ تعالیٰ دے سپرد کر کے گائے، تے فیر اوہ جس وقت بچہ جوان ہویا تے اوہ گائے اوہدے کول آ گئی۔ اوہنے اللہ اگے دعا کیتی تے گائے آ گئی، اور اوہ گائے صرف ایہی جیہڑی انہاں نوں ملی، اور فیر انہاں نوں منہ بولی قیمت دے کے نا، بچے دی گائے نے، انہاں فیر منہ بولی قیمت لے کے تے انہاں نوں گائے دتی۔ تے فیر انہاں جیہڑا نا ایہہ اس گائے نوں ذبح کیتا۔ فیر اگے واقعہ اگلے رکوع وچ انشاءاللہ عز و جل آوے گا۔ ایہدے توں ایہہ سانوں پتہ لگدا کہ جیہڑے اللہ دے نیک بندے ہوندے نیں، انہاں دی اولاداں دے مال دی وی اللہ حفاظت کردا۔ یعنی انہاں دے اوہ نیک اللہ تعالیٰ دا بندہ آ تے اوہنے اپنے بچے دی گائے، اوہ اس دنیا توں چلا گیا تے اللہ تعالیٰ نے اوہدے بچے دی گائے دی وی حفاظت کیتی جنگل وچ، کیونکہ انہاں اللہ دے سپرد کر دتی سی۔ ہم فقیروں کی ثروت پہ لاکھوں سلام۔